ایمان حسین دے مینوں زبان حسین دے، کاشف نوں کشف دے وچ بیان حسین دے۔ لشکر میں ہک بناواں کربل تیری دے وچ، اج وی میں سر کٹاواں زمانے حسین دے۔ سجنو، اس مہینے دی نسبت نال بارگاہ حسینیت وچ لہندے پنجاب سرگودھا دے دو جگ مشہور قلمکاراں دے کلام نال حضرت امام حسین بادشاہ دی بارگاہ وچ حاضری۔ دوستو، فلسفہ حسین نوں سمجھن واسطے کسے مذہب دی، کسے فرقے دا ہونا ضروری نہیں ہے، بلکہ انسانیت دا ہونا ضروری ہے۔ دیس پردیس ٹی وی 21 جرمنی تے جی آیاں نوں، سلام یا حسین سرناویں، میری حاضری قبول کرو۔ رتبہ عالی شان اے میرے مولا دا، ذاکر خود یزدان اے میرے مولا دا۔ اس گل دی قرآن گواہی دیندا اے، ایہہ سارا قرآن اے میرے مولا دا۔ جبرائیل فرشتے بارے کے دساں، جبرائیل فرشتے بارے کے دساں، اوہ تاں ہک دربان اے میرے مولا دا۔ ظالم دے ہتھ خنجر ہے تاں کے ہویا، ظالم دے ہتھ خنجر ہے تاں کے ہویا، طاقت اے ایمان میرے مولا دا۔ طاقت ایمان، طاقتور ایمان اے میرے مولا دا۔ کس ونجنا پر باطل اگے جھکنا نہیں، کس ونجنا پر باطل اگے جھکنا نہیں، ایہہ سچا فرمان اے میرے مولا دا۔ کل دنیا دے غیرت مند انساناں تے بہوں وڈا احسان اے میرے مولا دا۔ رتبہ جیہڑا حر نوں ملیا، اوہ رتبہ کیتا ہویا دان اے میرے مولا دا۔ رتبہ جیہڑا حر نوں ملیا، اوہ رتبہ کیتا ہویا دان اے میرے مولا دا۔ اکھیں وچ ایہہ سائل جیہڑے اتھرو ہن، اکھیں وچ ایہہ سائل جیہڑے اتھرو ہن، ایہہ سارا ارمان اے میرے مولا دا، ایہہ سارا ارمان اے میرے مولا دا۔ ایہہ سن قلمکار ارشد سائل اور دوسرا محمد سعید رضا بھٹی۔ اتھرواں دے دل چیر دے اتھرو، ہر سوہنی تصویر دے اتھرو۔ اج وی قیدی کئی معصوم ہن، جاری نے تقدیر دے اتھرو۔ ہاڑے ترلے روز کریندن، ہاڑے ترلے روز کریندے، ہر دکھیا ہمشیر دے اتھرو۔ منہ تاریخ دا لالو لال اے، اوئے منہ تاریخ دا لالو لال اے، عابد جیہے دلگیر دے اتھرو۔ شام اچ اج وی شام دی شام اے، شام اچ اج وی شام دی شام اے، رلدے پئے تطہیر دے اتھرو۔ تے نام نہاد اشراف نہیں تکدے، رت روندے کشمیر دے اتھرو۔ اصغر دے گلوین توں پہلاں، اصغر دے گلوین توں پہلاں نکلے ہوسن تیر دے اتھرو۔ اصغر دے گلوین توں پہلاں نکلے ہوسن تیر دے اتھرو۔ اتھرواں دے دل چیر دے اتھرو، ہر سوہنی تصویر دے اتھرو۔ تے دوستو، میری حاضری قبول کرنا۔ اللہم صل علی محمد و آل محمد۔